آئی آ، کوئی ہور آ، نویں گڈی آ۔ واہ بھائی واہ۔ بھائی، صبح صبح ہی اج آ گئے۔ یار، تیرے واسطے کئی دناں دا توں کہن ڈیا لیلا لینا، لیلا لینا، میں کہیا لیلا لیائیے تیرے واسطے۔ ٹھیک آ، ٹھیک آ۔ اج تاں گڈی وی یار نویں آ، اج گڈی وی ہور آ۔ ہیں؟ دیکھ لا، بھائی آ گیا اج صبح صبح۔ ہاں، مار دے۔ بھائی نال مل، میں تاں ایتھے سی، توں بھائی نال ملنا یار۔ بھائی ڈگی کھولیو۔ اوہنوں ڈگی چ واڑ کے لے کے آئے؟ نہیں، نہیں، میں تاں نہیں آیا۔ اوہنوں ڈگی چ واڑنا، کہندا ڈگی کھولیو۔ اوہدے واسطے لیلا لیاندا، میں کہیا کھا لے گا، جوان بن جائے گا۔ کئی دناں دا کہی جاندا سی بھائی لیلا لیا، لیلا۔ میں کہیا اج منڈی لگی آ، ٹائمو ٹائم مینوں لیا دتا۔ لیلا کاہدا، ہرن دا بچہ ہی اے۔ چیک کر آ، چیک کر۔ اودوں دا کہن ڈیا، میں کہیا تینوں حوصلہ کر، لیلا چنگا لیا کے داں۔ ویکھ اگلا کیہڑے طریقے نال بیٹھا۔ داڑھی ہوئی اے۔ چک کڈھ۔ اوئے آ جا۔ ایہنوں کر۔ چودھری آ جا۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ تیری خیر۔ ہاں، چیک کر، صحیح آ؟ ہرن دا بچہ، ایہنوں کر کھاں۔ ہے کہ نہیں شیر بگا؟ کتے نہیں جاندا، چھڈ تے سہی۔ چھڈ تے سہی، اوہدا چھڈ دے۔ نہیں، نہیں، اودھر واڑے چھڈ دے۔ لتاں وچارے دیاں بہہ کے کھرے جڑ گئیاں۔ لے، بکریاں کہندیاں پتہ نہیں کی شے آ گئی۔ بھائی، ایہنوں نواؤنا وی آ کہ نہیں؟ نواؤنا ایہنوں، سرف مار کے نوا کے نا، تے فیر ہی ایہنوں کریے۔ داڑھی ہیگی آ بابے دی۔ لو جی، ماشاءاللہ سوہنا بکرا لے کے آ گیا۔ ببر شیر بن جانا، کھا لا ایہنوں۔ اچھا۔ مہینے بعد اک مرنڈ جیہا کر ایہو جیہا۔ آ تاں اوہنوں کہندے اوہ ماڑا جیہا اتھوں لے کے نا کوئی کپڑا ماڑا صاف کر دے۔ ٹھیک ہے، ماشاءاللہ جی بکرا آ گیا۔ باقی ساڈے ککڑ کاکڑ رولا پاؤن لگ پئے نیں ساڈے آؤن نال۔ ہاں جی پاپا جی، بھائی آ گیا صبح صبح بکرا لے کے۔ کہندے ہن کنے دن ہو گئے توں بکرے دا رولا پایا سی، اج میں تینوں لیا ہی داں۔ دیکھو کاں صحیح ہے۔ داڑھی وی آ۔ میں کہیا ہن کئی دناں دا کہی جاندا پاپا بکرا۔ تے آ کی؟ میں کہیا ایہنوں اج منڈی لگی سی، لیا ہی دئیے۔ بھائی، مارو گا اگوں۔ ہٹ۔ بھائی، لڑنا نہیں، لڑنا نہیں، لڑنا نہیں۔ ادھر ماشاءاللہ جی، ٹھیک ہے، ماحول بنیا کھڑا۔ الحمدللہ، الحمدللہ۔ پرندے چیک کرو، ادھروں بعد ادھرلا ویو چیک کرو، نظارے ہی نیں جی۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں آج یوٹیوب فیملی، امید کردا سب ٹھیک ٹھاک ہوں گے جی۔ الحمدللہ، اسیں وی فٹ فاٹ ہاں۔ ہاں جی، ہن بھائی دے نال ہی میں شہر نوں چلے جانا، ٹھیک ہے۔ تے باقی ماشاءاللہ بکرا بہت پیارا لے کے آئے نیں بھائی، ٹھیک ہے۔ تے آؤندے لڑائیاں فساد کرن لگ پیا۔ بھائی، لڑائی فساد نہ کر، ٹھیک ہے۔ ایہنوں نواؤنا نواؤنا وی ہے وے۔ ہٹ جا۔ ہاں جی، بکرا آپاں اوتھے چھڈ کے تے گھر آ گئے سی، ٹھیک ہے جی۔ تے ماشاءاللہ جی، میں نا آپدے پرندیاں وغیرہ نوں پانی دانا پاؤنا سیگا، اس لئی جیہڑا ہے وے، اسیں ایہناں کول آ گئے، ٹھیک ہے۔ ادھر ماشاءاللہ جی، ادھر پا تا دانا، اوہ فیمیل اک انڈا دے کے بیٹھی ہے، ٹھیک ہے۔ ادھر جیہڑا اک بیبی ہے ایہناں دا، تے ایہناں دا ماشاءاللہ جیہڑا بیبی باہر آ گیا وا، الحمدللہ۔ کھان پین we لگ پیا خود، ٹھیک ہے، ماشاءاللہ۔ تے اوہ ایہناں توں، ایہہ توں پہلا بیبی سی، اوہ وڈا وا، آہ چھوٹا وا، یعنی کہ اک پور بعد دا۔ تے ماشاءاللہ جی، ایس پیئر نے اپنے نے تقریباً چار بچے نکالے نیں، پنج سیگے، اک جیہڑا ادھر دے دتا، میں کہیا ایہہ نہ ہووے کہ بہتا چھوٹا وا، مر مر جاوے، ٹھیک آ، ضائع نہ ہووے، ڈیمیج نہ ہووے۔ تے ماشاءاللہ جی، چار بچے اوہدے وچ نیں، پنج ہی ایہناں نے دتے سیگے، اوہدا وی اک ایہناں تھلے دے دتا، ایس پیئر تھلے کر تا، کیونکہ ایہناں نے جیہڑا نا اک بچہ نکالیا سی۔ تے ادھر باقی اپنے چھوٹے بچے وغیرہ جیہڑے ایتھے نیں، اوہ وائٹ تے بلو جیہڑا ہے، اوہ ایس پیئر دے نیں۔ ایہناں نے دوبارہ ماشاءاللہ انڈے دتے ہوئے نیں۔ اس توں بعد ایس باکس دے وچ تقریباً اپنے اٹھ انڈے فیمیل لے کے بیٹھی آ، الحمدللہ۔ ٹھیک ہے جی، تے باقی ماشاءاللہ سارے پرندے اپنے ہیلدی ایکٹیو۔ مینوں لگدا انشاءاللہ آہ ہن اپنے جیہڑا پیئر دوبارہ انڈے دین لئی تیار آ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے جلدی جلدی اللہ پاک خیر کرے، جلدی جلدی آنڈے دے دین۔ تے ہن ایہناں دا نہیں پتہ آپاں نوں۔ ایہناں نوں باکس وغیرہ لایا سی، اوہ پٹھا وا، آہ وی پٹھی آ۔ آہ پچھلے سال دی آ، اوہنوں 2 سال کمپلیٹ ہون والے نیں میل نوں، ٹھیک ہے۔ ایہہ میل پرچیز کر کے لے کے آیا سی، ٹھیک ہے۔ تے کلر وغیرہ چینج کر رہے آ، باقی اللہ پاک خیر کرے۔ دیکھدے آں کی بندا۔ تے ایہناں دے تاں ہر واری آنڈے ضائع ہی جاندے نیں، ٹھیک آ۔ پتہ نہیں کی کردے نیں ایہہ، کی نہیں کردے۔ تے آہ فیمیل وی ہن مینوں تنگ کرن لگ پئی آ، آنڈے جیہڑا دیندی آ مگر بچے نہیں نکالدی، چک چک کے آنڈے باہر سٹ دیندی۔ پتہ نہیں انفرٹائل ہوندے نیں، کی مسئلہ۔ تے باقی ایدھر اک فیمیل ہے، اوہنے وی ماشاءاللہ آنڈے دتے ہوئے نیں، ایہہ نہیں پتہ کنے دتے ہوئے نیں۔ تے ایہدے جیہڑے فیمیل آ، اوہنے تقریباً دتے ہوئے نیں چھ آنڈے۔ تے ہن جلدی جلدی دانہ پانی پائیے، فیر دانہ پانی پاؤن توں بعد فیر تہاڈے نال انشاءاللہ ملدے آں۔ ہاں جی، الحمدللہ، الحمدللہ، ساڈے سارے پرندیاں نوں پانی دانہ پے گیا۔ تے آہ ساڈا جیہڑا نہا وی ہٹیا ببر شیر فیمیل آ۔ باقی ایدھر بچیاں دی چیک کراؤ بھائی سارے، ٹھیک ہے جی، فیڈنگ ہو رہی ہے۔ ایدھر ماشاءاللہ آہ ایگزیبیشن دا پیارا جیہا میل بن گیا ہن تے فل ہو گیا الحمدللہ۔ تے باقی آہ چکس نیں، اوہ وی ایگزیبیشن، آہ وی، آہ وی۔ آہ تقریباً چار جیہڑے ہیگے نیں ایگزیبیشن دے نیں، آہ نارمل بجری دا فیمیل آ، ٹھیک آ۔ ایہناں دے وچوں وی دو فیمیل آ، دو میل نیں ایگزیبیشن دے وچوں وی۔ آہ دیکھو نا، ہنے چینج کرن لگ پیا وا کلر وغیرہ، انشاءاللہ بہت پیارا کلر ہوئے گا ایہدا وی۔ تے باقی ایدھر ماشاءاللہ پیارے پیارے بچے اپنے۔ ٹھیک ہے جی، تے اج دا چھوٹا جیہا ولاگ، امید کردے تہانوں پسند آیا ہووے گا۔ اگر پسند آیا تاں ویڈیو نوں کر دیو لائک، شیئر، چینل نوں سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی سبسکرائب کر دیو۔ ملدے آں ایداں دے پیارے پیارے ولاگز، پیاری پیاری ویڈیوز دے نال۔ اجازت دیو، دعاواں چ یاد رکھو، اپنا تے اپنے وڈیاں دا بہت سارا خیال رکھو، آنڈیاں گوانڈیاں دا وی رکھیا کرو جی۔ اللہ حافظ۔